دوستو، چیک کرو بارش، کنی زیادہ بارش ہو رہی اے۔ اسیں جھنگو فیصل آباد جا رہے آں تے چیک کرو کنی بارش ہو رہی اے اور کیا نظارہ بارش دا۔ اینی تیز بارش ہو رہی اے، گڈی دے وائپر وی چل رہے نیں، لیکن پانی تقریباً صاف ای نئیں ہو رہیا۔ واہ، کیا ماحول اے یار۔ ہن اسیں موٹروے تے چڑھ آئے، گوجرے موٹروے تے۔ چیک کرو بارش، بہت زیادہ بارش ہو رہی اے۔ اسیں فیصل آباد پہنچ گئے آں تے فیصل آباد چیک کرو پانی کھڑا۔ فیصل آباد چیک کرو، پانی کھڑا ایتھے۔ جگہ کیہڑی اے؟ کوڑیاں والا پل، فیصل آباد، کوڑیاں والا پل، ڈی ٹیپ توں پچھے پانی کھڑا۔ دیکھو، اینی زیادہ بارش ہوئی اے ایتھے، ویکھو رکشہ ذرا ڈبیا وچ، ادھا رکشہ تھلے پانی چ ڈبیا ہویا۔ دیکھو کنا زیادہ پانی کھڑا۔ آہ کوڑیاں والا پل ای آ، ڈی ٹیپ توں پچھے، پچھے ساری ویڈیو والی۔ دوسری طرف وی پانی بہت کھڑا، دوسری طرف وی گڈیاں اورے چل رہیاں نیں فٹ پاتھ دے نال۔ تے ہن اسیں پہنچ گئے آں جھال پل۔ جیہڑے فیصل آباد دے بندے نیں، جیہڑے فیصل آباد آندے جاندے رہندے نیں، اوہناں نوں پتہ کہ فیصل آباد دا جھال والا پل ہیگا۔ دیکھو۔ آہ ہیگا جی جیل روڈ۔ جیل روڈ دے باہر پانی کھڑا وا، اینی زیادہ بارش ہوئی اے ایتھے۔ آہ دیکھو جیل روڈ دے باہر کنا زیادہ پانی، گڈی کڈھ رہی اے، واسا دی گڈی پہنچی ہوئی اے، پانی کڈھ رہی اے بارش دا، تے فیر وی پانی اینا زیادہ کھڑا ہویا۔ آہ جی جھال دا تھلے والا انڈر پاس ہیگا وا، جھال دا نیچے والا انڈر پاس آ، ایہہ نیچے دی ہو کے جاندا وا سدیانے روڈ تے۔ اندر وی پانی کھڑا، دیکھو کنا زیادہ پانی۔ ہن ڈر رہندا کہ ہر واری بارش ہونی، اینا نا پانی کھڑا نہ ہووے، گڈی پانی نہ وڑ آوے۔